سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے اور جیڑے صدا پڑھ دے دوروں دے آپ تے جیڑے صدا پڑھ دے دوروں دے آپ تے جنت وچ مصطفیٰ دے نال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے آپوں اپنی ساریاں نو پئی ہووے گی آپوں اپنی ساریاں نو پئی ہووے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے اسے پاسے رحمت حضور ہووے گی اسے پاسے رحمت حضور ہووے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے انشاءاللہ۔